سچا ہوندا کون؟ قرآن نے فرمایا قل ہاتوا برہانکم ان کنتم صادقین، اگر تسی سچے ہو تے اپنی سچائی تے دلیل لے آؤ۔ قرآن پاک جو دوسری بات واضح ہوئی کہ سچا او ہوندا ہے جس دے کول، بولو بولو شاباش، جس دے کول دلیل ہوئے۔ ہن جا کے بیٹھو، ہاں جاگو ماشاءاللہ، تو ان ساؤنڈ تے نہیں دینا میں، بڑے سوتے ہو۔ مولانا قسیم صاحب دی تقریر ہے پوری ستے رہنو، میں تو ویکھ ہی رکھیا ہن میری تقریر آنی تو میں نہیں ساؤنڈ دینا۔ سچوں کے ساتھ ہو جاؤ، ایک گل۔ دوسری بات یہ ہوئی کہ سچا وہ ہوندا ہے جہدے کول سچائی دی دلیل ہو۔ دنیا میں یہ اصول ہے کہ سچا وہ ہوندا ہے جہدے کول دلیل ہو۔ کوئی بندہ دعویٰ کردا ہے تو وہ اپنے دعوے دی سچائی تے کی دیندا ہے؟ دلیل دیندا ہے۔ دلیل کس نو کیا جاندا ہے؟ اسلام وچ دلیل کیڑی قبول؟ قرآن پاک نو اللہ تبارک و تعالیٰ نے قرآن وچ برہان آکھیا کہ قرآن تواڈے لئی دلیل ہے، اور قرآن وچ ہی اللہ نے محمد مصطفیٰ نو برہان آکھیا۔ قرآن بھی دلیل ہو گئی اور محمد مصطفیٰ دی ذات اور آپ دا فرمان بھی ساڈے لئی دلیل ہو۔ جے تسا غور کیتا ہوئے تے 3 گلاں میں سمجھائیاں، ٹوٹل میں 5 سمجھانیاں۔ اس گرمی چ بندے مارنا تے مقصود نہیں نا، 3 گلاں میں سمجھا چکا، 2 باقی رہ گئی یاد کہ سچوں کے ساتھ ہو جاؤ، ایک گل۔ دوسری سچا وہ ہوندا ہے جہدے کول دلیل ہوئے۔ تیسری گل، دلیل 2 نے، ایک قرآن دلیل ہے، ایک نبی علیہ السلام دی حدیث دلیل۔ ہن سچا کون ہوئے گا؟ جس کو دلیل ہوئے گی قرآن چوں، یا اپنے دعوے عمل تے دلیل ہوئے گی صحیح حدیث چوں۔ تین چیزاں، یہ ہن قسیم تے نہیں نا، یہ میں ہوں 3 چیزاں ہو گئی۔ یہ تھوڑا جا کسی جو میں باقی جلسہ سے بڑا سونا سجایا ماشاءاللہ۔ یہ جڑا جنریٹر ہے تھوڑا جا قریب رکھ دے ہوا تے ہور تو مزہ ہویا، سکون ہویا۔ چلو تھوڑا جا انتظام میں کمی رہ گئی، آئندہ اس نو اندر رکھنا ہے حال ہے تاکہ آواز پوری طرح سکون نال سمجھ آوے۔ ہن چوتھی بات سمجھان لگ کہ نبی رحمت جناب محمد صلی اللہ علیہ وسلم نے فرمایا کہ میری امت 73 فرقیں تقسیم ہو جاسی، رسول اللہ نے فرمایا۔ پھر آپ نے فرمایا کہ میری امت 73 فرقیں تقسیم ہون تو بعد وہ 73 دے 73 آگے آ جاؤ سارے ٹھیک ہو سکتے۔ توجہ ہے نا ماشاءاللہ تھوڑی؟ رسول اللہ نے کی فرمایا ہے کہ میری امت 73 فرقیں تقسیم ہو جاسی، اور تسی جدوں جٹ زمیندار ببو نا اپنے بیٹھکاں تے داریاں تھے تو تسی یہ گل کہندے ہوندے ہو جدوں مولویاں دا ذکر چھڑے کہ یار حضور نے فرمایا ایک با مولوی دے کھچدا ہے، دوجا ادھے کھچدا ہے، رسول اللہ فرما گیا ہے فرقے بن سک۔
یہ مطلب ہے تو اس حدیث سے پورا یقین ہے کہ رسول اللہ فرما گیا ہے کہ فرقے بن جا سکتے، لیکن رسول اللہ نے نال یہ بھی فرمایا ہی نا کہ 73 فرقے بن سن تے 73 دے 73 جنتی ہو سن، سارے ٹھیک ہو سن، انجے فرمائی رسول اللہ نے۔ چلو پکے روے، یہ مطلب ہے توڑا حجے ہوش قائم ہے۔ نبی علیہ السلام نے فرمایا کہ 73 فرقے میری امت دے بن سن، انہاں 73 چو 72 جہنمی ہو سن، کلہم فی النار الا ملت واحدہ، کہ میری امت دے 73 فرقیاں چوں 72 جہنمی ہو سن۔ جیڑا بندہ یہ بھی لگتا ہے تیل مو گیا ہے، ساڑھی گڈی چو کاٹ لے ہو تیل ہے جائے، 73 فرقے بن سن، جے تسی بجلی آوے جاوے بند ہوئے جنریٹر چلے نہ چلے تسی بیٹھے روے آئے، ہاں تو میں بھی انشاءاللہ اتھے ہی ہاں، کوئی پریشان نہیں ہونا۔ یقیناً اس اجتماع ہے جڑے افراد تسی بیٹھے ہو سارے اہل حدیث دے نہیں، دیگر مسلک دے لوگ بھی موجود ہیں۔ جڑے اہل حدیث نہیں اور تسی جلسہ سن رہے ہو یا بار آواز جا رہی ہے یا تو ساڑھے کوئی ساتھی بیٹھے، اخلاقی طور تے میرا جماعتی مسلک کی حق ہے کہ میں انہاں دا اہل حدیث تو زیادہ احترام کرا۔ اہل حدیث نے تو آنا ہی آنا سی، دوسرے احباب دا دوستان دا اہل اسلام اہل ایمان اہل و سنہ انہاں دے آن دے ڈبل خوشی بھی ہے تے ڈبل شکریہ ہوئی تے جے ہون آیا نو بس یہ دعا کرنے کہ اللہ توانو جویں اچھا اے ہو ایویں توانو اللہ آندے رکھے، آن دی توفیق دے وے۔ سن یقین ہے جے تسی آندے رہے، جے تسی آندے رہے، پھر سنو، جے تسی آندے رہے، جے تسی آندے رہے، پھر دعا کرو اللہ تانوں آن دی توفیق دے وے، تے جے تسی آندے رہے تے من یقین ہے او دی رحمت ہے، جس اہل حدیث ہوئے نہیں نہ تو روے گو کسی اور جوگے بھی نہیں، یہ پکی گال ہے۔ او دی وجہ میں آگے انشاءاللہ ذکر کرنا، سنو اہل حدیث تو علاوہ دوجے مسلمان آنا تے سن زیادہ خوشی ہوندی، ساڑھا جلسہ گفتگو درس نماز جمعہ خطبہ سنن آن تے سن انہاں اپنے نالوں زیادہ خوشی ہوندی، کیونکہ ساڑھی خواہش اسی بڑی خوشی نال دوجے دس دیاں بس ساڑھے پیچھے سارے مسلمان آندے خوشی ہوندی، سن یقین ہوندہ ہے اور سن کہ انشاءاللہ اگر آندے رہے تو اللہ تعالیٰ نے دے سینے نو کھولے گا، گل نو سمجھنا گا۔ تو ساں اے جڑی گل سنی ہو یہ عوام ہے کہ سارے ہی ٹھیک ہیں، تسی ایمان نال دسو رسول اللہ دی حدیث دا انکار نہیں، حضور فرماندے ہیں کہ 73 جو کتنے ٹھیک ہیں، ایک 72 جہنمین، تسی آندے ہو سارے ٹھیک ہیں، سارے نہیں ٹھیک، ٹھیک ایک ہوندہ ہے دو نہیں ہوندہ، حق ایک ہوندہ ہے دو نہیں۔ اے ویکھنو رات 12:15 میں کہاں کہ رات 12:15 تو آڑے جو ایک بندہ اٹھ کے کہے نہیں کہ تو ان غلطی لگی ہے دوپہر 12:15 تے اسی ہون جدوں آپسی اختلاف ہو گیا نا، میں کہا رات 12:15 انہاں کہا دن 12:15، اتنے اختلاف تو بعد اسی کسی بزرگ نو کبھی بس ساڑھے فیصلہ کرو دن 12:15 یا رات 12:15، بزرگوں نے ایتھے باؤ ایتھے آ جائے
ਤੁਹਾਨੂੰ ਸਮਝ ਇੱਥੇ ਵੀ ਨਹੀਂ ਆਣੀ। ਆਪਣਾ ਕਰ ਆ ਜਾਓ ਬਜ਼ੁਰਗ ਜਾਓ, ਤੁਸੀਂ ਇੱਧਰ ਆ ਜਾਓ। ਤਾਰ ਤੋਂ ਬੱਚੇ ਮੈਂ ਕਹਿ ਰਿਹਾ ਰਾਤ ਦੇ 12:15 ਤੁਹਾਡੇ ਜੋ ਬੰਦਾ ਆਖੇ ਦੁਪਹਿਰ ਦੇ 12:15 ਫੈਸਲਾ ਕਿਸੇ ਬਜ਼ੁਰਗ ਕੋਲ ਕਰਾ ਲਈ, ਬਸ ਮੈਂ ਸੱਚਾ ਜਾਂ ਇਹ ਬਜ਼ੁਰਗ ਸੱਚ, ਉਹ ਫੈਸਲਾ ਇਹ ਕਰਨ ਦੋਵਾਂ ਨੇ ਵੇਖ ਕੇ ਕਵਨ ਯਾਰ ਦੋਵੇਂ ਮੈਨੂੰ ਤੇ ਮੌਲਵੀ ਲੱਗਦੇ ਹੋ ਤੇ ਠੀਕ ਲੱਗਦੇ ਹੋ, ਦੋ ਹੀ ਠੀਕ ਹੋ, ਤੇ ਦੋ ਠੀਕ ਨਹੀਂ, ਠੀਕ ਇੱਕ ਕੌਣ? नबी रहमत सल्लल्लाहु अलैहि वसल्लम फरमाया कुल्लुहुम फिन्नार इल्ला मिल्लतन वाहिदा, कि 72 जहन्नमी हो सन, एक गिरोह जन्नती हो सी। हाँ जी, ये जनरेटर तो काम अच्छा हूँ ठीक है। चल हाँ हूँ तवज्जो फरमाओ, तुहाडे काम सारे पूरे हो गए, हुण पै जाओ। बहत्तर जन्मी होण, एक गिरोह जन्नती होए। वो जन्नती गिरोह केड़ा है? वो हक वाला गिरोह केड़ा है? इथों तक ते हदीस ते इत्तिफाक कि कुल 73 हो सन, 72 जहन्नमी हो सन, एक जन्नती हो सी। इतों अगे इख्तिलाफ शुरू होता है। जिस गिरोह को पूछो वो आंदा जेड़ा वो हक वाला गिरोह है वो मेरा है, ते तुहाडा शुमार 72 च, तुसीं 72 चो, तो जेड़ा कामयाब गिरोह है हक वाला गिरोह है वो मेरा है। ये हर मसलक हर गिरोह कुल्लो हिज़्बिम बिमा लदैहिम फरिहून, हर गिरोह इस चीज़ का दावेदार। लेकिन 3 गल्लां तुसां पहले समझियन, 4 हो गई, 5वीं हुण समझानी कि सारे ठीक नहीं हो सकते, क्यों रसूलुल्लाह की गारंटी है कि ठीक कितने होने, एक होना है। वो केड़ा होना है? जिहदे कोल दलील होवे, और दलील होवे कुरान और हदीस हो, दलील होवे तो ठीक है, दलील नहीं तो ठीक नहीं हो सकता। हुण दलील किस कोल है और दलील की हैसीयत की है, जरा गौर फरमाई। खलीफतुल मुस्लिमीन, खलीफतुर रसूल, नाइब रसूल सैयदना अबू बकर सिद्दीक रज़ी अल्लाह तआला इन्हां दी खिलाफत का जमाना है। 2 कबीलियां, एक कबीला यहूदियां दा, दूसरा ईसाइयां दा, एक बनो गतफान ने, एक बनो असद। ये दोवें कबीले आपस इकट्ठे हो गए और इन्हां दे नुमाइंदे और तर्जुमान और चुनीदा लोग इकट्ठे होके रसूलुल्लाह सल्लल्लाहु अलैहि वसल्लम तो बाद सैयदना सिद्दीक की खिलाफत आप की खिदमत हाजिर हो। कहने लगे अमीरुल मोमिनीन सैयदना अबू बकर सिद्दीक रज़ी अल्लाह तआला, असी यहूदियां और ईसाइयां दे तरफों 2 कबीलियां वालों तर्जुमान नुमाइंदे बन के आए। अज तो बाद साड़ी तुहाडी लड़ाई खत्म। असी रसूलुल्लाह के खिलाफ लड़ते रहे, कई सहाबा असां शहीद किए, तुसां भी साढ़े कई बंदे मारे, लेकिन असी हुण लड़ के थक गए। काफिर हमेशा लड़द्या लड़द्या थक जाता है, थका है ना।
ہن بھی تھکا ہے ہاں کافر تھک جاندہ ہے تھکیا ہے اکھیا ہے تو پھر جدوں سمجھا ہے نا بس تھک گیا ہے تو پھر اللہ تعالیٰ نے پاکستان کو قوت دیتی ہے تو پھر اللہ نے فتح بھی بخشی دعا کرو اللہ انڈیا نو پاکستان بنا دے مولوی آکھے جے خیر ہے دعا کرو اللہ انڈیا نو پاکستان بنا دے اللہ انڈیا نو توڑ کے رکھ دے اللہ کشمیریان آزادی دے دے غزہ فلسطین دے مظلومہ دی مدد فرما کہنے لگے اسی لڑ لڑ کے تھک گئے اسا بڑے بندے مروائے اسی ان سلو چاہنے زمین بن کے ٹیکس دے کے جزیہ دے کے رواں گے تواڈی حکومت اسلامیہ نو تسلیم کرانگے ساڑی تواڈی لڑائی ختم سیدنا صدیق نے فرمایا ٹھیک ہے جیڑا نہ لڑے اسیوں دے نال نہیں لڑتے ساڑا تے اصول ہے اسلام جیڑا نہ لڑے اسیوں دے نال نہیں لڑتے تو جیڑا لڑے انہوں پھر نہیں چھڑ دے اصول ہے فرمایا اسی لڑتے نہیں لیکن تسی جو کہ آ گئے ہو تو نہیں لڑتے لیکن سلو دے واسطے کچھ شرائط ہو سکتے فرمایا شرائط دسو سیدنا صدیق نے فرمایا ساڑی پہلی شرط ہو سی کہ جتنے تساں بندے ساڑے آج تک شہید کیتے انہاں دا خون بہا دیت توان دینی پہ گی تے جڑے اسو بندے توڑے مارے او تے گئے ہی کافر جہنم میں گئے نا او تے گئے تسی دیت دے ہو دوئے قبیلیاں دے سردار آپس ہی ایک دو جل ویندن تے آندن یار عجیب مسئلہ ہے ساڑھے گئے بھی بقول نہ دے جہنم ہے تے نہ دے گئے بھی جنت ہے تے نالے دیت تے خون بہا انہاں کہا جی خون بہا تو علاوہ صلح نہیں ہو سکتی صدیق نے فرمایا نہیں خون بہا دیو گے دیت دیو گے انہاں کہا سی تھک گیا اسا جتنے بھی تواڈے شہید کیتے شمار کرو گنو تے جتنی دیت بندی ہو دسو اسی تو دیت دین لئی تیار جدو شمار ہون لگے نا بندے مقتولین یا شہید جتنے بھی ایسے جتنے شہداء جدو گنے گئے دیت بنن لگی سیدنا عمر قریب ہوئے سیدنا صدیق دے رضی اللہ عنہ فرمایا ابو بکر جی ایک گل پوچھنی ایک مسئلہ پوچھنا ہے فرمایا دسو فرمایا نبی علیہ السلام دے زمانے کئی واری کفار نال صلح ہوئی ہے جزیے تے ٹیکس تے رسول اللہ صلی اللہ علیہ وسلم نے کدیں کفار کولوں بوقت صلح دیت لئی سی کوئی دلیل کوئی واقعہ توڑے علم وچ ہے صدیق نے فرمایا نہیں تے فرمایا پھر تسی کیوں لے رہے ہو فرمایا عمر چوپ کرو کافر ہیں تے پھنسے ہوئے صلح آپ پہ کر دیں تے کوئی چیز آ رہی ہے جاتے نہیں رہی آن دیو کفار دا مال ہے سیدنا عمر نے فرمایا صدیق دلیل دو فرمایا دلیل کوئی نہیں فرمایا دلیل کوئی نہیں فرمایا جے دلیل نہیں تو عمر دیت نہیں لین دے گا جب تک دلیل نہ ہو سی دلیل مانگی جا رہی ہے صدیق کو لو دلیل منگن والے سیدنا عمر نے جنہ کو لو منگی جا رہی ہے وہ بھی جنتین تو جڑے مانگ رہے نے وہ بھی جنتین صدیق دی صداقت دی کوئی شک نہیں سیدنا عمر دی شان مقام عزت عظمت دی کوئی شک نہیں متھے تے تیوری چڑی کہ تساں دلیل کیوں منگی ایتے تھوڑے جے مفتی تے جبہ کبہ پالا بھی وہ کل دلیل منگی تو لڑ پہندا ہے بس تسی دلیلہ کیوں منگ دے ہو ساڑھے بزرگ کیوڑے آئے جھوٹے آئے ساڑھے کلو دلیلہ کیوں منگ دے ہو دلیل اسی آنیا با جو عقیدہ نظریہ عمل پیش کر دے ہو اس تے کی دے ہو سانو دلیل دے ہو
دلیل قرآن چ ہوئے، دلیل حدیث پاک چ ہوئے، ضروری نہیں کہ اباؤ اجداد پیو دادا جو کرتا رہے وہ صحیح ہوئے، ہو سکتا ہے غلطی لگ گئی ہوئے۔ اس نے روایت سنو، سیدنا کعب بن مالک تابعی نے اور یہودیاں دے عالم سن کعب، یہ اسلام لے آئے۔ اسد الغابہ اندر یہ روایت موجود، مانے انہاں دا باپ سی تے وہ بھی یہودیاں دا بڑا عالم سی، بڑا پوپ سمجھ لو، پادری سمجھ لو، بڑا عالم سی۔ یہ مسلمان ہوئے سیدنا عمر دے زمانہ خلافت وچ۔ رسول اللہ دی زیارت کیتی ہے نا، دیدار کیتا ہے، لیکن ادوں مسلمان نہیں ہوئے، مسلمان ہوئے رسول اللہ تو بعد، صدیق تو بعد، سینا عمر دے زمانہ خلافت۔ انہاں کول بیٹھے نے سینا عباس، رسول اللہ دے چچا۔ وہ پوچھتے ہیں اے کعب، ایک گل تیرے کول پوچھنی ہے یار، تو رسول اللہ دے زمانے کیوں نہیں مسلمان ہویا؟ اس ویلے مسلمان ہویا تے صحابی رسول ہوئے، حضور نے تو ویکھیا، زیارت دیدار کیتا ہے، اس ویلے تو مسلمان نہیں ہویا، بعد جو ہے وہ کیڑا نقطہ ہے جیڑا تن اس ویلے تے سمجھ نہیں آیا تے حضور تو بعد سمجھ آ گئے؟ وہ کہنے لگے جے تو سے سوال کر ہی لیا ہے تو پھر میرا جواب سن۔ میرا ابا یہودیاں دا عالم، میرے ابا جدو دنیا تو جان لگا تو اس میں نے بلایا تو اس آکھا پتر گل سن، لوگ ہوندے پہ نہیں مسلمان، اس محمد مصطفیٰ صلی اللہ علیہ وسلم دے غلام بنتے جا رہے ہیں، کلمہ پڑھتے جا رہے ہیں، ویک عبداللہ بن سلام بھی ہو گیا ہی، اتنا بڑا یہودیاں دا عالم، تے تو کہتے گمراہ نہ ہو جائیں، نعوذ باللہ۔ تے میں انج کر تیری ہدایت لئی نا، میں ایک کتاب لکھی، یہ تورات تے زبور تے انجیل دا نچوڑ کٹ کے لکھی، اس کتاب نو اپنے کور رکھ لے، میرے بعد گدی تو سنبھالنی، تے مسئلہ تنو کو پوچھا کہ فتوہ لوے، میری کتاب کڈھی تے ایدے جو فتوہ دے دے وی، تورات زبور انجیل برکت واتے رکھی بھی رکھی تے پڑھدا بھی روی، لیکن فتوہ میری کتاب جو دے وی تے تو ہمیشہ کامیاب رہا سے۔ اے میں تورات زبور علم دا نچوڑ لکھیا ہے۔ آن دن میرا ابا فوت ہو گیا، اے عباس کی پوچھ دیو، میں ابے دے نچوڑ تی رہا ساری زندگی۔ حضور دنیا تو چلے گئے، صدیق دنیا تو چلے گئے، سینہ عمر دا ہن زمانہ خلافت آ گیا۔ ایک دن میں نے خیال آیا بکے دے ابے نو نچوڑ کڈنے غلطی نہ لگ گئی ہوئے، ویکھاں تے صحیح، ابے دی کتاب نو کھولا وچ رسول اللہ دا ذکر کوئی نہ، تورات انجیل زبور دے بارے میں سندا سا، فلاں بندہ مسلمان ہویا، وہ آندا ہے دے وچ رسول اللہ دا ذکر ہے، رسول اللہ دی پیشین گوئیاں، رسول اللہ دی شان اوصاف تورات وچ بیان ہوئے۔ ایک دن کہندا میں ابا جی دی کتاب نچوڑ جڑی آئی نا، وہ تقیے دے تھلے چ رکھی، اتو تورات چکی تے جو میں کھولی نا تے میں حیران ہو گیا کہ وہ میرے محمد دا نام بھی ہے تے مصطفیٰ دی شان بھی ہے۔ تے میں فیصلہ کر لیا کہ ابے جی نو نچوڑ کڈنے چ لگ گئی ہے غلطی، تے لہذا مسلمان ہو جانا چاہیے۔ ہو سکتا ہے پیو دادے لگ گئی ہوئے، توجہ ہے، ہاں توڑے پیو دا جڑے آدھے نا ساڑا پیو دادا انجائی، ہو سکتا ہے پیو دادے توڑا پیو دادا امام غزالی آئی، میں توڑا پیو دادا کوئی محدث آئی، توڑے پیو دادے نے غلطی کے دے لگ گئی ہوئے، اے نہیں کہ پیو دادا، میں حیران ہونا، با ابا جی دا کاروبار ہوئے زمیندارہ، پتر نوکری کرنے واسطے تیار ہو جاندہ، اے نہیں آندہ وہ میرا پیو زمیندارہ کرتا ہی، زمیندارہ چھوڑ دیندہ ہے، پیشہ چھوڑ دیندہ ہے، پنڈ چھوڑ دیندہ ہے، علاقہ چھوڑ دیندہ ہے، مذہب نو نال نال لئی ودا ہوندہ ہے، نہیں میرے پیو دادے دا مذہب انجائی، پیو دادے دا میں مذہب چھوڑن واسطے تیار نہیں ہو سکتا ہے، اور تیرے بابے نو لگ گئی ہوئے غلطی، انہیں نچوڑ کے دے غلط کر لے ہوئے، ذرا پڑھتے صحیح، قرآن کھولتے صحیح، یہ توڑے ابا جی دے نچوڑ آلیاں جڑیاں کتاباں، جے انہاں وچ مسئلہ نہ ہوئے تے اسی ذمہ دار نہیں، تے جے قرآن وچ نہ ہوئے تے اسی ذمہ دار، جے حدیث مصطفیٰ وچ نہ ہوئے تے اسی ذمہ دار، لہذا سارے ذرا پچھیتی بندے بیٹھے ہو، غور نال توجہ نال سنو کہ 73 چو کتنے ٹھیک ہیں، شاباش بول دے پہ سمجھ آندی پئی ہے، میں پیچھے پھر ٹرنا ہے، پیچھوں گل سمجھانی ہے۔
73 ਚੋਂ ਕਿਤਨੇ ਠੀਕ ਹੈ? ਇੱਕ। ਉਹ ਇੱਕ ਕਿਹੜਾ ਠੀਕ ਹੈ? ਜਿਹਦੇ ਕੋਲ ਦਲੀਲ ਹੋਵੇ, ਦਲੀਲ ਹੋਵੇ ਕੁਰਾਨ ਦੀ, ਦਲੀਲ ਹੋਵੇ ਹਦੀਸ ਪਾਕ ਦੀ, ਤੇ ਉਹਦੇ ਨਾਲ ਟੁਰ ਪੈਣਾ, ਉਹ ਸੱਚ ਹੈ। ਤੇ ਦਲੀਲ ਮੰਗਣ ਲੱਗਿਆ ਵੇਖਣਾ ਨਹੀਂ ਬੰਦਾ ਕਿਹੜੇ ਜੁੱਬਾ ਪਾਏ ਹੋਇਆ, کتنا اس بڑی شخصیت ہے, بڑی کتنی گدی ہے. نہیں, دلیل مانگی صدیق کو. صدیق تو بڑا تے کوئی نہیں نا امت ہے. افضل البشر بعد الانبیاء, نبیوں تو بعد افضل ترین شخصیت سیدنا صدیق دی ہے. دلیل پوچھی جا رہی. سیدنا عمر نے فرمایا دلیل, دیت دی دلیل. صدیق نے فرمایا دلیل کوئی نہیں. فرمایا جی دلیل نہیں نا تو سارے بھی من جانتے, عمر نے کوئی نہیں مننا. صدیق فرمان لگے یار کٹو شرط ہے. عمر نہیں جے مندا, اس شرط نو کٹ دیو جس تے دلیل کوئی نہیں. تے رولا مکانے ہاں, جھگڑا آج مکانے ہاں, فیصلہ کرنے ہاں, بس جس تے دلیل کوئی نہیں انہوں کٹ دینا. جس تے دلیل نہ ہوئے انہوں کٹ دینا. یہ اینج سمجھ نہیں آئی تے ذرا آسان لفظ ہے سمجھانا کوئی ہے. میں تو کیا کرنا کہ علماء دیوبند, علماء بریلویان یا جنیاں کتاباں نے وہ سن دیو, یا انج کرو بس چلو, جے انج نہ ہو راضی ہوندے تو ساڑیاں کتاباں علماء حدیث نے جنی آج تک لکھیاں نے ساریاں اسی تو انہیں کٹھیاں کر دینے. علماء بریلوی, علماء دیوبند دے حوالے کر دو ساڑیاں کتاباں, اور انہوں نے کہو با اے دے وچ جڑی جڑی بات قرآن تے حدیث دے خلاف ہے وہ کٹ دیو, نشاندہی دے کر دیو. تے حکومت نو اجازت ہے جدی وہ نشاندہی کرنا ہے گل قرآن دے خلاف یا حدیث دے خلاف انہوں کٹ دیں. تو جدوں ساریاں گلاں وہ کٹیاں جان جڑیاں قرآن حدیث دے خلاف ہون ساڑیاں کتاباں چوں, تو پھر انہاں دیاں کتاباں سان دے دو. اسی نشاندہی کرنے کہ اے بات قرآن دے خلاف ہے, اے بات حدیث دے خلاف ہے, اسی نشاندہی کرتے جانے وہ تسی کٹتے جاؤ. تو جدوں تریاں مکاتب فکر دیاں کتاباں چوں ہر وہ بات کٹی جائے جڑی قرآن حدیث دے خلاف ہے, تو پیچھے کی رہ جا سی, پیچھے کی رہ جانا ہے. سارے دے مسلک دفن ہو جانے, ساڑھا پھر بھی قائم رہنا. کیونکہ ساڑھا مسلک کی ہے قرآن, جی بولو, قرآن اور حدیث ساریوں کٹ دیو, مٹا دیو, ختم کر دیو, اسی تے تیار ہاں. اگلی بات سنو, سیدنا صدیق نے تو پوچھا نا بدلیل, فرمایا شرط کٹو. جدو کٹن لگے نا تو دوئے قبیلیاں دے سردار اٹھے, وہ جڑے یہودیاں سائیں ترجمان نمائندے بیٹھے ہیں. انہوں نے کہا ابو بکر رولہ ہی مکاؤ, کلمہ پڑھا لو. اے رولہ ہی مکاؤ کٹن کٹھان والا, سن یقین ہو گیا کہ تہاڈا دین زمین تے نہیں بنیا, آسمان تو آیا. تسی وڈے تو وڈے شخصیت تو بھی دلیل منگ دے ہو. جے عمر دلیل منگے صدیق کو لو, تو فرمایا سان پھر مسلمان بنا لو, کلمہ پڑھا لو. تسی تہاڈا یہ مذہب زمین تے نہیں بنیا, کتھوں آیا ہے؟ فرمایا وَإِذَا قِيلَ لَهُمْ تَعَالَوْا وَإِذَا قِيلَ لَهُمْ تَعَالَوْا إِلَى مَا أَنزَلَ اللَّهُ وَإِلَى الرَّسُولِ رَأَيْتَ الْمُنَافِقِينَ يَصُدُّونَ عَنْكَ صُدُودًا. تقریر کردے آندہ اچھی آمین نہیں کہنی چاہیے دی. پھر توجہ کرو, تقریر کر رہا تھے کہندہ اونچی آمین نہیں کہنی چاہیے دی, اونچی آمین نہیں کہنی چاہیے دی, اونچی آمین نہیں کہنی چاہیے دی. نالے کئی جاندہ ہے, نالے آندہ نہیں کہنی چاہیے دی. سمجھ آندی بھئی, اونچی آمین تو میں کہا انج نہ کہا, انج کہا اونچی نہیں کہنی چاہیے دی, اونچی نہیں کہنی چاہیے دی. اونچی کی نہیں, اونچی نہیں نہ کہنی, اونچی. نالے کئی جاندے ہو تو نالے آندے اونچی آمین, نالے کئی جاندے ہو نالے آندے اونچی آمین نہیں کہنی. جو ہی سنو اہل حدیث سورہ فاتحہ تو بعد آمین آندے. نبی رحمت جناب محمد صلی اللہ علیہ وسلم دی حدیث پاک ہے صحیح البخاری اندر, فرمایا اذا قال الامام غیر المغضوب علیہم ولا الضالین فقولوا آمین. فرمایا جدو امام ولا الضالین آکھے تسی آمین آکھو. دوجی حدیث اذا امن الامام فامنو, جدو امام آمین آکھے تسی آمین آکھو. یا رسول اللہ پھر کی ہوئے گا؟ فرمایا جدو تسی آمین آکھو گے, جدو تسی آمین آکھو گے, جدو تسی آمین آکھو گے. کون نہیں؟ مقتدی نہیں یار,
کون آمین آکھن مقتدی تے آندے کوئی جدوں تسی آمین آکھو گے ایویں حدیث پڑھتے جاؤ قیامت تک پڑھتے جاؤ تے دے مخاطب کون ہون گے جڑے آمین کہندے ہون گے ایک بندہ مولوی آندا ہے کہ جناب اسی بھی اچھی آمین اسی دل چ آمین آن ساڈا تھوڑا فرق ہے وے اسی دل چ آمین آنے تسی اچھی آمین آندے ہو میں آکھیا تسی دل چ بھی کوئی نہیں آندے تسی دل وچ بھی کوئی نہیں آندے تسی اچھی تے دور دی گل ہے تسی دل چ بھی کوئی نہیں آندے جن اسی دل تے آنے میں کہ کدوں آندے ہو جن جدوں امام میں کہ زور چ آمین آندے ہو جن جی بالکل اسی زور چ آمین آندے ہیں میں کہ اثر وچ بھی آندے ہو جن جی اثر وچ بھی آنے میں کدوں آندے ہو جن جدوں امام الضالین کہے اسی مگروں آمین آندے ہیں میں کہ اونچی قرات تے کردا ہی کوئی نہیں جن ہاں وہ تے ہن سن پتہ لگا اونچی قرات نہیں کردا میں کہ پھر تسی کدوں آندے ہو جن جدوں اسی آپ فاتحہ پڑھی آمین آن میں تسی تے فاتحہ پڑھدے کوئی نہیں جن سن تے پتہ لگا اسی آمین آندے ہی کوئی نہیں میں کہ سن تے شروع دا پتہ ہے تسی آندے ہی کوئی نہیں تھوڑی زور چ آمین ہے ہی کوئی نہیں نہ امام اچھی آمین والضالین کہے تے تسی مگر آمین کہو نہ آپ فاتحہ پڑھو تے مگروں آمین کہو تھوڑی زور چ آمین ہے ہی کوئی نہیں اثر چ بھی آمین کوئی نہیں تے مغرب دی آخری رکعت وچ بھی کوئی نہیں تے عشاء دی آخری 2 رکعت وچ بھی کوئی نہیں تے 6 رکعت اچھی ہوندی نے قرات دیاں 2 مغرب 2 عشاء 2 فجر جدوں امام الضالین اچھی پڑھدا ہے تے بولو آمین بھی دعا اچھی ہے تے آمین بھی اونچی ہے جدوں امام الضالین اچھی آندا ہے عقل دا بھی تقاضا ہے کہ آمین اونچی کہی جائے حدیث کی ہے نبی علیہ السلام نے فرمایا کہ جدوں امام آمین آکھے تسی آمین آکھو جدوں تسی آمین آندے ہو یعنی تسی آمین آندے ہو آج حدیث دے مخاطب کون نے ادھو صحابہ سن آج مخاطب کون نے اہل حدیث نے جدوں تسی آمین آندے ہو اسے ویلے فرشتے آسمان تے آمین آندے نے جدی آمین فرشتہ نال مل گئی اللہ انہاں دے پچھلے گناہ معاف کر دے گا اذا قال الامام غیر المغضوب علیہم والضالین فقولوا آمین اسی اونچی آمین آنے ہاں حدیث پاک دے اندر بھی موجود ہے میں صحیح البخاری اندر موجود ہے کہ امام بخاری رحمت اللہ علیہ نے باب بنے ہے کہ امام بھی اونچی آمین کہے مقتدی بھی اونچی آمین کہے میں صحیح البخاری اندر امام بخاری رحمت اللہ علیہ نے باب بنے ہے آمین کہنے تو بعد چپ کر جانے ہاں آگے امام دی قرات نو سننے ہاں جاری رہے نمازاں دے اندر جدوں امام رکوع تے جاندا ہے وہ کہندا اللہ اکبر اسی بھی اللہ اکبر کہنے ہیں جویں صحیح البخاری اندر موجود ہے پھر دوئیں اپنے ہاتھ چکنے اور رفع الیدین کرنے ہیں حدیث صحیح البخاری اندر موجود ہے نبی علیہ السلام جدوں رکوع دا ارادہ فرماندے اپنے دوئیں ہاتھ اٹھاندے کندھیاں دے برابر تے رکوع تے تشریف لے جاندے رکوع تے جا کے پڑھنے سبحان ربی العظیم کم از کم 3 مرتبہ پڑھن تو بعد کہنے سمع اللہ لمن حمدہ امام خوشخبری سناندہ ہے میرے مقتدیو جڑی تساں سورہ فاتحہ پڑھیے اللہ نے سامع اللہ نے سن لئیے قبول فرما لئیے پھر اگو اہل حدیث آندہ ہے ربنا ولک الحمد اللہ حمد پھر بھی تیری ہے یہ تو پھر نہ لگے پیار نلوت کے آندہ ہے حمدن شاباش پڑھو حمدن بڑی پیاری دعا ہے بڑی مٹھی دعا ہے او گلاب جامن مٹھاس نہیں جڑی اس حدیثی مٹھاس ہے حمدن پڑھو شاہ اپنا مدنی بھائی مل کے پڑھو حمدن مل کے پڑھیے محبت نہ پڑھیے جھوم کے پڑھی مدنی مکی بھائی سارے مل کے پڑھو حمدن شاباش پڑھی جاؤ آگے حمدن کثیرن یہ او دعا ہے جڑی تواڈے سوا کوئی نہیں پڑھدا تے کسے نہ ہوندی بھی کوئی نہیں حمدن کثیرن طیبا مبارکن فیہ تے جدوں اسی دعا پڑھنے ہاں نبی علیہ السلام نماز پڑھا رہے ہیں آپ نے مگر صحابہ اکرام میں جو ایک صحابی نے الفاظ پڑھے آپ نے سلام پھر کے فرمایا میرے صحابہ کون سی میرے پیچھے الفاظ پڑھنے والا صحابی ڈر گئے سہم گئے کہ لگتا ہے کوئی خطا ہو گئی آپ فرمایا ڈرو نہ سہمو نہ اٹھو تے دسو کون سی پڑھنے والا تے خوشخبری سنو صحابی اٹھے یا رسول اللہ میں سا فرمایا 3 تو وقت 40 تو گھاٹ ادھے درمیان میں قریب فرشتے ویکھے اسمان تو اتر دے آ رہے نے تے تیزی نال دوڑ دے تے لپک دے آ رہے نے ہر فرشتہ دے کلمات اللہ کو میں لے جاواں گا حمدن
پڑھو پڑھو شاباش فرشتے آ گئے پڑھو شاباش حمدن حمدن فرشتے کو نہیں آئے حمدن حمدن کثیرن طیبا مبارکن فیہ حمدن حمدن کثیرن طیبا مبارکن فیہ کہنے لگے جناب فرشتے میں اگر نبی علیہ السلام نے فرمایا 30 تو زیادہ تے 40 تو گھٹ فرشتے زمین تے اتر آندل ہر فرشتہ نے الفاظ کلمات اللہ کو میں لے جاواں گا کتنا رحمت ہوندی ہوئے گی جدوں اہل حدیث ہو تسی پڑھ دے ہو سو تے فرشتے آندے ہو سن حمدن حمدن پڑھی جاؤ شاباش حمدن پڑھ سو تے گل شروع ہو سی حمدن مل کے پڑھیے محبت نال حمدن میں کیا فرشتے مغرب دی نماز تو سب پڑھی سی نا سارے فرشتے آئے سن ایک کلمات تو اڑے اللہ کو لے گئے سن پھر عشاء ویلے فرشتے تو سا نماز پڑھی تے فرشتے آئے سن تے کلمات اللہ کو لے گئے سن سویرے پھر آنن فجر لے فرشتے بولو بولو شاباش میں لگتا ہے جی بھی تھوڑی نیت ہے کوئی ایک بھی نہیں آونا فلو فرشتے پھر سویرے آن گئے میں ایک تقریر جگہ دے شروع جدو باری باری بات کی تھی نا تو بندہ کہنا کہ انج کہہ رہے سو جی میں اپنی اکھا نال ویکھے جے تو میں کہا سن لے ساڑی عقیدت تے محبت سن لے جے فرشتے آسمان تو زمین تے اتر آون تے میں یا اے میری جماعت ہر فرد اپنی اکھا نال ویکھ لوے فرشتے نو اتر دیاں پھر بھی سنو اتنا یقین نہیں جتنا محمدی زبان تے یقین ہے اتنا کامل یقین ہے کہ فرشتے آسمان تو آندے نے جدوں پڑھ دے ہو حمدن حمدن کثیرن طیبا مبارکن فیہ جو اسی کرنے ہو دی دلیل صحیح البخاری اندر موجود ہے پھر جناب اپنے ہاتھ زمین تے پہلے لانے 7 ہڈیاں تے سجدہ کرنے ہاں اے نک تے متھے والی ایک ہڈی ہے پھر 2 ہڈیاں اے ہتھاں والیاں 2 گھٹنے تے 2 پیر 7 ہڈیاں تے سجدہ کرنے ہاں جویں حدیث پاک اندر موجود ہے مگر وہ 2 پیراں نو آپس اندر جوڑ لینے ہاں جس طرح حدیث پاک اندر موجود ہے پھر سجدہ کر کے بہ جانے ہاں جلسہ دے اندر جویں حدیث پاک اندر موجود ہے پھر دعا پڑھنے اللہم اغفر لی جویں حدیث پاک اندر موجود ہے پھر 2 سجدہ کر کے اٹھ کے جلسہ استراحت بہنے ہاں جلسہ استراحت بہن تو بعد دوجی رکعت لئی اٹھنے ہاں جویں حدیث پاک اندر موجود ہے پھر 2 رکعتاں پڑھ کے تشہد بہ جانے ہاں جس طرح حدیث پاک اندر موجود ہے بخاری پڑھ دے جائیے صحیح مسلم پڑھ دے جائیے تیجی رکعت لئی اٹھتے رفع الیدین کر دے ہاں جویں صحیح البخاری اندر حدیث موجود ہے پھر آخری تشہد اندر بہ گئے تورک دی صورت اندر بہنے ہاں ایویں حدیث پاک اندر موجود ہے سلام پھر کہ اللہ اکبر ایک باری اونچی کہنے 3 واری استغفر اللہ استغفر اللہ استغفر اللہ جویں حدیث بخاری اندر موجود ہے ایویں میں جناب اذکار مسنونہ پڑھنے ہاں جویں حدیث پاک اندر موجود ہے زور دیاں 4 سنتا پڑھن تو بعد 4 فرض پڑھنے ہاں پھر 2 سنت جس طرح حدیث پاک اندر موجود ہے عصر دیاں 4 فرائض پڑھنے ہاں جس طرح حدیث پاک اندر موجود ہے مغرب دی نماز دے آنے آزان تو بعد پہلے 2 نفل پڑھنے ہاں صحیح البخاری اندر موجود ہے جناب جویں عمل ہے اویں دلیل موجود ہے کچھ پہلے حدیث پڑھ دے نے کچھ نہیں پڑھ دے جڑے پڑھ دے نے انہاں کول بھی حدیث موجود ہے جڑے نہیں پڑھ دے وہ رسول اللہ نے فرمایا جڑا چاہے پڑھ لوے کدے او پڑھ لیندے نے جڑے اج نہیں پڑھیا انہاں کل پڑھ لین گے عمل 2 حدیثاں دی صورت دے اوتے کرنے ہاں پھر 3 فرض پڑھنے ہاں جویں حدیث پاک اندر موجود ہے پھر 2 سنت جس طرح حدیث پاک اندر موجود ہے عشاء دی 4 فرائض پڑھن تو بعد 2 سنت پڑھنے ہاں عشاء دی 6 رکعات نے ٹوٹل 17 تساں بنائیاں نے حدیث پاک اندر کوئی نہیں دلیل تواڈے کول موجود کوئی نہیں 6 رکعات اس تو بعد نماز وتر جے تہجد دے وقت اٹھنا ہوئے اس نماز وتر نو مؤخر کر لینے ہاں تے جے نہ اٹھ سکیے تے پھر عجل کر کے فوری اسی وقت پڑھ کے عشاء تو بعد وتر کدی 1 وتر پڑھنے ہاں کدے 3 وتر پڑھنے ہاں کدے 5 کدے 7 کدے 9 دی حدیث بھی موجود ہے 7 دی حدیث بھی موجود ہے 5 دی حدیث بھی موجود ہے 3 دی بھی حدیث موجود ہے 1 دی بھی حدیث موجود ہے ماہ رمضان آ جائے 8 تراویحاں پڑھنے ہاں 3 وتر پڑھنے ہاں ایویں صحیح البخاری اندر حدیث موجود ہے دوری کدے اذان دینے ہاں حدیث ابو داؤد اندر دوری اذان موجود ہے کدے کاری اذان کہنے ہاں تے کاری
بولیا کاری اقامت آنے صحیح البخاری اندر حدیث موجود ہے. گل یاد ہے کہ مولا عمر فاروق شاکر صاحب نے نا انہیں تقریر کرنی آئی، انہیں کیتی نہیں، انہیں دی اسی دی میں ہی کر دینا. انہیں دی مسجد ایک نمازی ہے تو وہ چلا گیا کتے دوجی مسجد نماز پڑھا. انہیں کیا اقامت آکھو، وہ امام دے پیچھے کھلوتا ہے. اس کہ اللہ اکبر اللہ اکبر اشہد ان لا الہ الا اللہ اشہد ان محمد الرسول اللہ حی علی الصلاۃ حی علی الفلاح قد قامت الصلاۃ قد قامت الصلاۃ اللہ اکبر لا الہ الا اللہ. یعنی یہ کاری اقامت گئی. وہ مولوی آئے دوجا، اس کہ پھر آکھ، صحیح نہیں آکھ. انہیں پھر شروع کر دیتی اللہ اکبر اشہد ان لا الہ الا اللہ اشہد ان محمد الرسول اللہ حی علی الصلاۃ حی علی الفلاح قد قامت الصلاۃ قد قامت الصلاۃ اللہ اکبر لا الہ الا اللہ. مولوی آندہ پھر آکھ تے دوری آکھ. ہو سکتا دوری ہو نہیں گئی، دو باری تو ہو گئی، اور کی چاہنا ہے. دوری آکھی نے دوری ہو نہیں گئی. آندہ تیری نہیں ہوئی. اسی کدے کاری اقامت بھی آنے چونکہ حدیث پاک اندر موجود ہے. دوری اذان دئیے دوری اقامت بھی آنے چونکہ حدیث پاک اندر موجود ہے. پاؤں نال پیر جو پیر جوڑنے حدیث پاک موجود ہے. جو اسی کرنے دلیل ساڑھے کول قرآن دے وچوں موجود ہے یا پیارے حبیب جناب محمد صلی اللہ علیہ وسلم دی صحیح حدیث جو موجود ہے. جو اسی عمل کرنے دلیل موجود ہے. وضو اندر جناب اسی کدے پگڑی ہوتے مسا کر لینے حدیث پاک موجود ہے. جرابہ تے مسا کر لینے صحیح ابن خزیمہ دے اندر حدیث موجود ہے. سفر دے اندر زور اثر اکٹھی پڑھ لینے حدیث پاک موجود ہے. مغرب دے شاہ اکٹھی پڑھ لینے سفر دے اندر حدیث پاک موجود ہے. بارش آ جاوے تے اسی جناب بارش آ جاوے مغرب تے بارش پہلے آ گئی ہے، بارش ہوئی ہے، چکڑ زیادہ ہے تے بارش ہو رہی ہے، چکڑ ہے. اسی مغرب دے نال عشاء پڑھ کے بندیاں نو سہولت سے جناب گھر بھیج دینے جے مغرب تو بعد نماز پڑھ کے گھر چلے جائیے، مگروں بارش شروع ہو جائے، عشاء دی نماز دا ٹائم ہوئے تے بارش شروع ہو جائے، اسی نازان جانے اللہ صلو فی الرحال اللہ صلو فی الرحال. نماز گھر پڑھ لو، نماز گھر پڑھ لو. تے دوجی مسجد جو آواز آن دیئے حی علی الصلاۃ حی علی الصلاۃ. مسیتے آؤ مسیتے آؤ. توجہ ہے ساڑھی مسجد جو آواز آئیے اللہ صلو فی الرحال اللہ صلو فی الرحال. نماز گھر پڑھ لو. بارش ہو رہی ہے نہیں آ سکو گے، گلیاں کیچڑ ہوئے گا، کپڑے خراب ہوں گے، گھر پڑھ لو. اللہ تنہوں جماعت دا ثواب گھر عطا فرما دے گا. مولوی نے سپیکر کھولیا نا اس اذان دے توجہ نہ دے آجے. حی علی الصلاۃ بامی ڈگو بامی مرو بامی لتاں ٹوٹن بامی کپڑے پاک رون یا نہ پاک رون. حی علی الصلاۃ حی علی الصلاۃ. میری لغت اندر آسانی ہے ہی کوئی نہیں. ادھر آواز آن دیئے وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ. پھر اب میرا دل کرتا ہے کہ میں کہاں سرکار کی آمد. مزہ ہے نا سرکار دے آن دا. فرما دینے بارش نہ آؤ نہ آؤ اللہ صلو فی الرحال. نماز گھرنج پڑھ لو نماز گھرنج پڑھ لو. جی میں اسی کرنے ہوں دی دلیل موجود ہے. کہ یاد ہے مناظر اسلام حافظ عبداللہ شیخو پوری اللہ ان دی قبر دے رحمتہ فرمائے خود فرمایا کر دے سن. روایت میں انہوں کو خود سنی. فرمان لگے میں ایک دن بارش ہو رہی جتے میں آزان کہتا اللہ صلو فی الرحال اللہ صلو فی الرحال. تے پورے اس چوک دے بتی چوک شیخو پورے اندر نمی گل سی. جدو میں کیا اللہ صلو فی الرحال نماز گھریں پڑھ لو. سویرے بندے سارے کٹھے ہو کے مولوی اس جڑے محلے دا چیئرمین سی دے دارے دے گئے. کہنے لگے جی آؤ جی ساڑھے رل کے ساڑھے نال حافظ صاحب کل چلیے. نویں مسئلے کڈی آندے پورا محلہ پریشان ہوندہ ہے. نویں اذان دیتی ہے راتی کوئی نویں اذان کہی ہے. انہیں کیا کی آندہ ہے جنہوں اللہ صلو فی الرحال آندہ ہے. تسی سمجھاؤ تسی چیئرمین ہو تسی جاؤ سڑے نال تے سمجھاؤ. وہ کہنے لگا یار میں تو نہ چلتے پہنا لیکن ایک گال سن لو وہ ہے جے اہل حدیث. یہ نو بھی اتھے ونجی دے کوئی حدیث نکل آوے.
یہ خیال کر لو اہل حدیث ہے جے، میں بھی نہیں اہل حدیث، تسی بھی اہل حدیث نہیں، لیکن عبداللہ شوقوپوری اہل حدیث جے نہ ہوتے جاویے تے اگو حدیث نکل آوے تے پریشانی ہوئے، کہنے لگے پھر رہن دیو حدیث تے ہوئے گی، پھر رہن دیو حدیث تے نہ کٹ ہی لینی ہے، وہ کٹ نہیں لینی، حدیث نوی نہیں ہو، تسی نوے ہو کملے ہو، تسی نوے ہو، حقیقی بات ان سنا رہے ہیں، واقعہ سنا رہے ہیں، ہے لطیفہ لیکن ہے سچا، گل واقعہ انجے ہوئی ہے۔ ایک پنڈ دے اندر بستی ادھر نہ نہیں لینا چونکہ ریکارڈ ہو رہی ہے، بستی والے کتے پنڈ ناراض نہ ہو جان۔ پنڈ اچ مولوی نے فجر ویلے اذان دیتی تے کیا الصلاۃ خیر من النوم، تے پنڈ دا نمبردار اٹھ کے جاگدا پیا ہی تے پیشاب دی حرکت سی تے پیشاب تے بیٹھا سی، انہیں کہا واہ مولوی نویں اذان کڈیو، جہاں ستا چرپائی تے سویرے انہیں پورے پنڈ دے بندے وڈیر وڈیر بلا لے، انہیں کہا راتی مولوی نے بلاؤ تے انہوں سمجھانا ہے، انہیں راتی نویں اذان دیتی، انہیں کہا نویں اذان کیڑی، انہیں کہا بلاؤ مولوی نو، بلا لیا گیا، مولوی راتی مولوی تو نویں اذان دی، انہیں کہا نویں کیڑی ہے، سارا پنڈ اکٹھا ہے، سارے نمازی اکٹھے، غیر نمازی اکٹھے، سارے اکٹھے، انہیں کہا نویں کیڑی، انہیں کہا میں اے دیتی ہے الصلاۃ خیر من النوم، کہنے لگا نویں نہیں، انہیں کہا نہیں نمبردار صاحب چودھری صاحب تسی جاگے پہلی باری ہوئے تے پرانی، او تے کدی جاگے نہیں سن فجر ویلے، او پہلی باری کہتے بیمار ہوئے تے اٹھ پہ تے او سن لئی، او کدی جاگے نہ انہوں کدی زندگی فجر دی اذان سنی نہ ہی تے واقعہ، جے تساں سنیا نہ ہوئے تے ساڑا قصور نہیں، حدیث تے اس ویلے دیئے، کس ویلے دی، یا ایھا الذین آمنوا اطیعوا اللہ و اطیعوا الرسول ولا تبطلوا اعمالکم، حدیث کدوں دیئے قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ ویغفر لکم ذنوبکم واللہ غفور الرحیم۔ جو اسی عمل کرنے دلیل ہو دوتے موجود ہے، سچا کون ہوندہ ہے؟ اچھی بولو سچا کون ہوندہ ہے؟ سچے کتنے ہوندہ ہیں؟ جدے کول دلیل ہوئے سچا ہوندہ ہے، رلنا کدے نال چاہیدہ ہے سچے نال، سچا کون ہوندہ ہے؟ جدے کول دلیل ہوئے، دلیل قرآن تے حدیث نو کیا جاننا ہے، تے سیاترہ گروہ چو ایک گروہ ٹھیک ہونا ہے، وہی ٹھیک ہونا ہے جس کو دلیل موجود ہوئے گی وہی ٹھیک ہوئے گا۔ تے اہل حدیث اپنے عمال پیش کر رہے ہیں، اہل حدیث تے خادم ہون دی حیثیت نال میں تواڈے سامنے بیٹھا ہاں، عمال پیش کیتی جا رہے ہیں نال قرآن و سنت چو حدیث چو دلیل پیش کیتی جا رہے ہیں، سنتے جاؤ اہل حدیث جنازہ پڑھتا ہے، 4 تکبیرات کہندا ہے، پہلے جنازہ تکبیر دے اندر کی پڑھتا ہے الحمدللہ رب العالمین، آگے قرآن دی سورت پڑھنا ہے، ایویں حدیث پاک اندر موجود ہے، دوجی تکبیر تو بعد درود شریف ابراہیمی پڑھتا ہے جو عام نماز دے اندر پڑھیا جاندہ ہے، ایویں حدیث پاک اندر موجود ہے، تیسری تکبیر تو بعد میت لئی دعاواں کردا ہے، چوتھی تکبیر تو بعد سلام پھیردا ہے، تے جنازہ اچھی پڑھدا ہے، تے سری بھی جائز سمجھدا ہے، سنت سمجھدا ہے، مسنون سمجھدا ہے، مشروع سمجھدا ہے، جائز سمجھدا ہے، پڑھ دے بھی ہے وہاں پڑھان دے بھی ہے وہاں، لیکن اچھی جنازے دا جدوں انکار ہوندہ ہے پھر اچھی جنازہ پڑھا کے امت نو دستیاں کی حدیث پا کے مسلم دے اندر عوف بن مالک رضی اللہ تعالیٰ فرمان دے نے رسول اللہ نے جنازہ پڑھایا، میں آپ دے پیچھے پڑھیا، آپ اچھی آواز دعاواں پڑھ رہے سن، میں سن بھی رہا سا نال یاد بھی کر رہا سا تے نال دل کہہ رہا سا کاش جنازہ میرا ہویا، کاش جنازہ میرا ہویا۔ اج بھی علماء اہل حدیث جدوں جنازہ پڑھاندے نے تے دنیا مگر پڑھ کے آندی ہے جنازہ اینو آندے جنازہ اے ہوندہ ہے، جنازہ اس نو کیا جاندہ ہے اے جنازہ ہے، تے پھر ساڑھے تے انجی دفن ہو گئے نے، یار ساڑھا جنازہ بھی انج دے میں کئی بندے دکھا سکنا ثابت کر سکنا جڑے موت تو پہلے کہہ گئے کہ ساڑھا جنازہ کوئی اہل حدیث عالم پڑھائے، انج دا بندہ جے من پاکستان ہی کوئی نظر نہیں آیا کہ اہل حدیث مرن لگیا کہوے کہ میرا جنازہ کوئی اہل حدیث نہ پڑھاوے، انج دے بندے نظر آنگے جڑے کہن گے جنازہ اہل حدیث پڑھان، یہ ساڑھا کمال نہیں، کمال میرے مصطفیٰ دی سنت ہے، یہ سنت دا کھچاؤ ہے، سنت دی تاثیر ہے۔ پھر میں آخر تے عرض کرنا چاہنا جے میں اپنے سارے اعمال تے دلائل نو پیش کیتا ہے تے میں پوچھ سکنا کہ جدوں تسی نماز شروع کر دے ہو
تے اپنے دو انگوٹھے کنن نال لا کے تے اینج کر کے تے منہ اتاں کر کے ہاتھ چوک کے تے اینج کر کے نماز شروع کر دیو. دلیل ہے جے تے پیش کیجئے، جے دلیل ہے اس پر تو پیش کیجئے. تے پھر زبان نہ نیت کر دیو، خاص نیت کرنا میں نماز دی نماز پڑھدا ہوں واسطے اللہ تعالیٰ دے. تے 4 رکعت نماز کیڑی پڑھنی جے؟ پہلے فرض پڑھ لئیے. یقین جانو اللہ گواہ ہے، کافی عرصہ پہلے نا کئی باری واقعہ سنایا بھی ہے کہ میں بس تے بیٹھا ملتان جانا سی تے جدو جنگ پہنچے نا وہ جڑی ساڑیاں بساں ہونے نا جنگ والیاں وہ جنگ آگے پچھو ملتان کر دیا رہندیاں نہ کوئی جنگ آگے لا چھڑ دیا وہ اگلی بس تے چھوڑو. جو اگلی بس تے چھڑے نا ان تو خیر نان سٹاپ ہو گئی، حالات بدل گئے. جدو اس تے چڑھے اگلی تے تو اگے سیٹ تے مولوی بیٹھا ہی، میں انہوں نے سی جان دو، میں انہوں نے سی جان دو. میں مولوی سمجھ کے میں چونکہ کلا سا میں کہہ دنال بہ جانا لگتا مولوی ہے تو کوئی گپ شپ نال تے ٹور پوے گی. وہ جو بیٹھے تو میں تھوڑی دیر بعد بس چل دی گئی تو کہنے لگا جی تہاڈا تعارف، میں کہ تسی کراؤ. انہیں نہ اپنا دسیا جہانگیر جی کی خطیب سے انہیں نہ دسیا. میں کہ تہاڈا مسلک کیڑا ہے؟ جانا میرا مسلک اہل سنت والجماعت. میں کہ اگے کی؟ انہیں اگے دسیا. میں کہ اس تو اگے کی؟ انہیں اس تو اگے دسیا. میں کہ اس تو اگے کی؟ 3 تعارف تو بعد پتہ لگا بھائی کون ہے. میں کہ میں اہل حدیث. اچھا وہی. میں کہاں ہوئی ساڑھا تعارف بھی مختصر جا اہل حدیث. میں کہ جی اہل حدیث. یعنی یار تسے سنے ایسا کہ تسی نماز نیت ہی کو نہیں کر دے. میں کہ اسی کرنے ہم نیت کر دے ہو جانی جی میں کرنے ہم جانی کہ دینا کیویں کر دے ہو؟ میں کرنے ہم جانی کیویں کر دے ہو؟ میں کہ کرنے ہم جانی کر دے کیویں ہو؟ میں کرنے ہم نیت کرنے ہم نا نیت کر لی. نماز گیا پڑھن نیت کر لی. جانی کیویں کر لی؟ میں کر لی. نیت اکھاں نال تے نہیں نہ ہوندی، نہ نیت کن نال ہوندی ہے، نہ نیت منہ نال ہوندی ہے. نیت دل دے ارادے دا نہ ہے، نہ دل دا ارادہ ہے نماز پڑھن. جنہیں نیت کرنی چاہیے نہ دسنا تے چاہیے نا نماز کیڑی وقت کیڑا میں کدے واسطے نماز پڑھ رہا میں کنوں دسنا چاہیے. جنہیں اپنے آپ نو میں اپنے آپ تو پتہ ہوتا ہے، جنہیں نہیں اللہ پاک نو میں اللہ پاک نو تو پہلے ہی پتہ ہے. جنہیں ہاں یار گل تے ہے، گل تے تہاڈی ٹھیک ہے. میں کہ تسی نیت کر دے ہو؟ جان جی. میں کہ تسی کی کر دے ہو؟ انہیں اپنی نیت سنائی نا تو پیچھے سے امام دے اللہ اکبر. تو میں کہ تسی تے امام ہو تو یہ تو مقتدی دی نیت ہے پیچھے سے امام دے. تسی اپنی سناؤ تسی اگے کی کر دے ہو؟ یقین جانو اللہ گواہ ہے چنگی دیر چپ کر کے نا آندھا میں نے 14 سال ہو گیا نا امامت کرانا. میں روزانہ نیت ہی کرتا رہے میں نہیں پتا میں اگے ہاں یا میں پیچھے. نیت کے نال ہوندی ہے بولو؟ میں پوچھ سکنا کہ زبان نہ نیت کر دے ہو دلیل کی ہے؟ تواڈے کول دلیل کی ہے؟ جنازہ پڑھان دے ہو جنازے اندر پہلے تکبیرن دے اندر سبحانک اللہ و بحمدک و تبارک اسمک و تعالی جدک و جل ثناؤک. پوچھ سکتا ہوں جل ثناؤک کی دلیل کیا ہے؟ پوچھ سکتا ہوں آپ سے کہ دوسری تکبیر کے بعد درود ابراہیم و ترحمتا کے الفاظ جو پڑھتے ہو اس پر دلیل کیا ہے؟ پوچھ سکتا ہوں کہ جنازے کے بعد جو وہاں بیٹھ کے کلام پڑھ کے ملک کر کے آگے بھیجتے ہو دعا کرواتے ہو اس کی دلیل کیا ہے؟ پوچھ سکتا ہوں کہ قبر پہ کھڑے ہو کے اذان دینے کی دلیل کیا ہے؟ پوچھ سکتا ہوں کہ جناب تیجے کی 40ویں کی 21ویں کی دلیل کیا ہے؟ پوچھ سکتا ہوں کہ شب برات منانے کی دلیل کیا ہے؟ پوچھ سکتے ہم آپ سے کہ سلام پھیرنے کے بعد لا الہ الا اللہ مل کے اجتماعی پڑھتے ہو اس کی دلیل کیا ہے؟ اگر حق پر ہو تو دلیل دو. دلیل دو جو دے وہ سچا ہوتا ہے، جس کے پاس دلیل نہ ہو وہ حق پر نہیں ہوتا. دلیل دیجئے. تو میں کہہ سکتا ہوں کہ اللہ کی زمین پر مسلک اہل حدیث ہی ہے جو دلیل پر قائم ہے، دلیل پہ جئیں گے اور انشاءاللہ دلیل پہ مریں گے. کہو انشاءاللہ. پھر انشاءاللہ 14 جون نو تھے پتوں کی اکٹھے ہو سا تے اتے سپیکر شپیکر تے پکے شکے سارے پہلے پورے سیٹ کر رکھیا ہے اینج نہ کریا جے میں آج کیتا جے تے اللہ تعالیٰ عمل دی توفیق عطا فرمائے. تے گلا بھی کو نہیں کیونکہ
इंतजामी उमूर बाद दफ़ा परेशान कौन होंदे न। बहरहाल तुसां अपना जोर लाया, मैं भी अपना जोर लाई रखा। अल्लाह ताला जो बयान किया उसे हम कबूल फरमा ले, अमल की तौफीक अता फरमाए। फिर जब दो इकट्ठे होए सुकून होया तो सर्दियों च रखा अच्छा प्रोग्राम, तो फिर आज असा इंशाअल्लाह। अल्हम्दुलिल्लाह रब्बिल आलमीन वल आक़िबतु लिल मुत्तक़ीन वस्सलातु वस्सलामु अला सय्यिदिल अंबिया वल मुरसलीन। रब्बना ज़लमना कौन अल्हम्दुलिल्लाह रब्बिल आलमीन वल आक़िबतु लिल मुत्तक़ीन वस्सलातु वस्सलामु अला सय्यिदिल अंबिया वल मुरसलीन। रब्बना ज़लमना अनफुसना व इल्लम तग़फ़िर लना व तरहमना लनकूनन्न मिनल ख़ासिरीन। ऐ अल्लाह हम सब के गुनाह मुआफ़ फरमा। या अल्लाह हमारे सग़ीरा कबीरा गुनाह मुआफ़ फरमा। या अल्लाह जो मुसलमान फ़ौत हो चुके उनके जन्नत में दर्जात बुलंद फरमा। अल्लाह हमारे हज़रतुल अमीर प्रोफेसर साजिद मीर, अल्लाह उनके जन्नत में दर्जात बुलंद फरमा। अल्लाह उनकी मग़फ़िरत फरमा, उनकी बख्शिश फरमा, उनकी कब्र को रोशन फरमा। अल्लाह उनकी कब्र को जन्नत के बाग़ों में से बाग़ बना दे। अल्लाह जो तेरे बंदे बीमार हैं अल्लाह अपनी रहमत शिफ़ा कामिला आजिला नसीब फरमा। अल्लाह हमारे भाई ने जिसने ये प्रोग्राम करा, मेहनत की, ताउन किया, ख़र्च किया, अल्लाह उनके मारज़क़ औलाद में बरकत अता फरमा। अल्लाह उनकी दादी मोहतरमा फ़ौत हुई, अल्लाह उनके जन्नत में दर्जात बुलंद फरमा। अल्लाह उनके माल में, कारोबार में, रिज़्क़ में बरकत अता फरमा। अल्लाह हम सब का आना बैठना सुनना सुनाना कबूल फरमा। अल्लाह हमारी निजात का, बख्शिश का, मग़फ़िरत का ज़रिया बना दे। अल्लाह पाकिस्तान की हिफाजत फरमा। अल्लाह मुल्क पाकिस्तान की हिफाजत फरमा। इंडिया और उसके अज़ाइम को ख़ाक में मिला दे। पाकिस्तान को हमेशा ग़लबा नसीब फरमा। पाकिस्तान के इदारों की फ़ौज की हिफाजत फरमा। अल्लाह इसको मज़ीद इस्तेक़ाम नसीब फरमा। पूरी दुनिया में इसको ग़लबा अता फरमा। गज़ा फ़लस्तीन कश्मीर के मज़लूमों की मदद फरमा। अल्लाह उनके लिए कोई रहबर कोई कायद पैदा फरमा दे। अल्लाह उन्हें आज़ादी वाली नेमत अता फरमा दे। अल्लाह बैतुल मक़दस को आज़ाद फरमा दे। यहूदियों के शिकंजे से अल्लाह उसे आज़ाद कर दे। अल्लाह उम्मत मुस्लिमा को वो हमारा क़िबला है, रहा है, अल्लाह उसकी हिफाजत फरमा। अल्लाह उसकी हिफाजत करने वालों की हिफाजत फरमा। उसके लिए जो आवाज़ बुलंद करते हैं उनकी हिफाजत फरमा। रब्बना तक़ब्बल मिन्ना इन्नका अंतस समीउल अलीम व सल्लल्लाहु तआला अला रसूल खैर खल्क़िही मुहम्मद व अला आलिहि व अस्हाबिही अजमईन।